حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ ایک دن تشریف فرما نے آپ دی محفل دے اندر کچھ عراقی لوگ آ گئے اور انہاں عراقی بندیاں نے آ کے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دے سامنے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہم اجمعین دے بارے بک بک شروع کر دیتی۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے جس وقت انہاں دی ایک گفتگو سنی آپ نے فوراً انہاں نو روکیا اور امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے انہاں نو روک کے قرآن پاک دی سورہ حشر دی آیت نمبر 8 تلاوت فرمائی۔ اللہ تبارک و تعالی نے اس آیت مبارکہ دے اندر بیان فرمایا الذین اخرجوا من دیارہم و اموالہم یبتغون فضلا من اللہ ورضوان وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ آپ نے اس آیت مبارکہ نو تلاوت کیتا جس کے اندر اللہ تبارک و تعالی جل شانہ نے بیان فرمایا کہ جو اپنے گھروں اور مالوں سے نکالے گئے اللہ کا فضل اور اس کی رضا چاہتے اور اللہ و رسول کی مدد کرتے وہی سچے ہیں، یعنی او لوگ جنہاں نے اللہ دی رضا دی خاطر رب دا فضل حاصل کرنے واسطے اللہ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مدد اور نصرت یعنی دین اسلام دی مدد اور نصرت دی خاطر اپنا مال، اپنی جائیداد، اپنی اولاد سب کچھ مکہ پاک دے اندر چھڈ کے انہوں نے ہجرت کیتی اور مدینہ پاک دے اندر آ کے سکونت اختیار کر لی۔ اللہ نے انہاں اولین مہاجرین دا اس آیت مبارکہ دے اندر ذکر فرمایا اور رب نے فرمایا اولئک هم الصادقون، اے سارے سچے لوگ نے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے اس آیت مبارکہ کو تلاوت کر کے آپ نے انہاں عراقی لوگوں مخاطب کر کے آپ نے فرمایا اللہ تبارک و تعالی جل شانہ نے قرآن مجید برہان رشید دے اندر اس آیت مبارکہ دے اندر جنہ لوگوں دا ذکر کیتا ہے کیا وہ تسی ہو؟ امام زین العابدین دی گل سن کے کہنے لگے جی اے امام زین العابدین اسی تے نہیں وہ لوگ جنہ دا اللہ نے اس آیت مبارکہ دے اندر ذکر کیتا ہے۔ قربان جائیے امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دے علم تھی، آپ نے انہاں کو یہ جواب لے کے آپ نے اس سے سورہ مبارکہ دی اگلی آیت نمبر 9 تلاوت کی تھی جس کے اندر اللہ کریم جل شانہ نے بیان فرمایا والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجہ مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اس آیت مبارکہ دے اندر اللہ نے بیان فرمایا اور جنہوں نے پہلے سے اس شہر اور ایمان میں گھر بنایا دوست رکھتے ہیں انہیں جو ان کی طرف ہجرت کر کے گئے اور اپنے دلوں میں کوئی حاجت نہیں پاتے اس چیز کی جو دیے گئے اور اپنی جانوں پر ان کو ترجیح دیتے ہیں اگرچہ انہیں شدید محتاجی ہو، اور جو اپنے نفس کے لالچ سے بچایا گیا اور جو اپنے نفس کے لالچ سے بچایا گیا تو وہی کامیاب ہیں۔ اس آیت مبارکہ دے اندر اللہ کریم جل شانہ نے انصار صحابہ کرام دے اس جذبے نو بیان فرمایا جس جذبے دا اظہار انہوں نے مہاجرین صحابہ کرام واسطے کیتا کہ جس وقت مہاجرین صحابہ مدینہ پاک دے اندر پہنچے تے اے انصار صحابہ جڑے پہلا ہی مدینہ پاک دے اندر موجود ہیں اور مدینہ پاک نو اپنا وطن جنہاں نے بنایا انہاں نے انہاں دے نال محبت دا اظہار کیتا، اپنے مال نو انہاں دے اوتے قربان کیتا۔ اللہ تبارک و تعالی جل شانہ نے اس آیت مبارکہ دے اندر فرمایا فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، اے لوگ جڑے نے اے ہی کامیاب لوگ نے۔ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے قرآن پاک دی اس آیت مبارکہ نو
تلاوت فرما کے آپ نے انہاں عراقی لوگاں نو مخاطب کر کے آپ نے فرمایا اللہ نے جنہاں لوگاں دا اس آیت مبارکہ دے اندر ذکر کیتا ہے کیا او تسی لوگ ہو؟ امام زین العابدین دا سوال سن کے انہوں نے جواب دیتا، انہوں نے کہنے لگے کہ اے امام زین العابدین، اللہ کریم جل شانہ نے اس آیت مبارکہ دے اندر جنہ لوگاں دا ذکر کیتا ہے انہاں لوگاں وچ اسی شامل ہے نہیں۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے انہاں دا یہ جواب سن کے آپ نے انہاں نو مخاطب کر کے فرمایا جے تسی مہاجرین بھی نہیں ہو اور انصار بھی نہیں ہو، یعنی جنہاں نے مہاجرین صحابہ دے نال محبت دا اظہار کیتا اور اپنا سارا مال انہاں تی قربان کیتا، تے فرمایا جے تسی اے بھی نہیں ہو، انصار بھی نہیں ہو، مہاجرین بھی نہیں ہو، امام زین العابدین نے فرمایا پھر تسی ایمان والے نہیں ہو۔ کیونکہ اس واسطے کہ اولین مہاجرین وچوں سب تی افضل حضرت ابو بکر صدیق نے، حضرت عمر فاروق نے، حضرت عثمان غنی نے، اور اے او ذوات نے جنہ دے ایمان دی گواہی اللہ دے قرآن نے بیان فرمائی اور جنہاں نو اولئک هم الصادقون رب ذوالجلال دے قرآن نے کیا، اور انہاں دے ایمان دی گواہی رب ذوالجلال دے قرآن نے بیان فرمائی۔ امام زین العابدین نے فرمایا جنہاں نو صادقین اللہ دا قرآن کہے، جنہاں دے ایمان دی گواہی رب دا قرآن بیان کرے، تے تسی انہاں دے بارے بک بک کر رہے ہو۔ جنہاں نو سچا رب دا قرآن آکھے انہاں دے بارے بک بک کرن والا بندہ ایمان والا ہو سکتا نہیں۔ فرمایا ایمان والے او بندے نے جنہ دے متعلق اللہ نے اس سے سورہ دی اگلی آیت نازل فرمائی، والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم۔ اے اللہ ساڈی بھی بخشش فرما اور انہاں دی بھی بخشش فرما، انہاں نے ساڈے تے پہلا ایمان لے آندا اور ایمان دی حالت دنیا تی چلے گئے، اور دعا کرتے ہیں اے اللہ کریم ساڈے دلاں نو انہاں دے بغض، انہاں دی عداوت اور انہاں دے کینے تی بچا کے رکھ۔ ایمان والیاں دی نشانی تے اے جڑا ہر لمحہ حضرت ابو بکر و عمر، حضرت عثمان غنی رضی اللہ عنہم اجمعین دے واسطے دعا کرے اور انہاں دے نال محبت کرے۔ فرمایا او ایمان والے نے جڑا حضرت ابو بکر و عمر، عثمان غنی رضی اللہ عنہم اجمعین دی بے ادبی کرے، انہاں دے بارے بک بک کرے، او ایمان والا ہو سکتا نہیں۔ کیونکہ اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دے ایمان دی گواہی رب دے قرآن نے بیان کیتی ہے، رب نے انہاں نو سچا کہیا ہے، تے جیڑا انہاں نو سچا نہ منے او بے ایمان ہے، ایمان والا ہو سکتا نہیں۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے اتمام حجت کر کے قرآن دیاں اے آیتاں تلاوت کر کے ڈنکے دی چوٹ تے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی رضی اللہ عنہم اجمعین دی عظمت اور شان نو بیان کیتا اور انہاں دے ایمان نو قرآن دی نص دے نال ثابت کیتا۔